تسی نبی دی اپنی مرضی نال کوئی کام کرو گے تو پھر او دے وچ نبی پاک دا ادب نہیں ہوئے گا. جس کام اندر نبی پاک دا ادب نہ ہوئے او کام اونی دیر تک اللہ دی بارگاہ وچ قابل قبول نہیں ہو سکتا. مثال دی طور تے جس طرح اسی نماز پڑھنے اگر ساڈی نماز اندر نبی پاک دا ادب تے احترام نہیں ساڈی وہ نماز ضائع ہے. ساڈے وہ سجدے ضائع نے ساڈے رکوع سجود ضائع نے اونی دیر تک جنی دیر تک کسی نبی پاک دا ادب اپنے ذہن وچ نہ رکھاں گے. پتہ چلیا نماز بھی قبول ادوں میں کہ جدوں نبی پاک دا ادب ہوئے گا. جدوں نبی پاک دا اسی طرح روزے نے اگر اسی روزے رکھنے ہیں تے دل وچ اللہ دے نبی دا ادب نہیں تے ساڈے روزے فاقہ تے ہو سکتے ہیں لیکن روزہ اللہ دی بارگاہ وچ قبول نہیں ہو سکتا. اسی طرح حج اسی حج کرنے واسطے جانے ہیں تے دل وچ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دا ادب نہیں تے ساڈا حج بھی اللہ دی بارگاہ وچ قبول نہیں. اسی طرح ہی تسی کوئی بھی معاملہ قرآن اسی پڑھنے ہیں یُدِلُّ بِهِ كَثِيرًا وَيَهْدِي بِهِ كَثِيرًا. بڑے جو قرآن پڑھنے والے ایسے نے کہ جڑے قرآن پڑھ کے ہدایت پا جاتے ہیں تے کچھ ایسے بھی ہیں جڑے پڑھ کے بھی گمراہ ہو جاتے ہیں. وہ کون نے؟ وہ نے جڑے قرآن تے پڑھتے ہیں پر دل وچ نبی پاک دا ادب نہیں تے کچھ وہ نے جڑے قرآن بھی پڑھتے ہیں تے دل وچ مصطفیٰ دا ادب بھی رکھتے ہیں. وہ لوگ کامیاب ہیں. وہ لوگ کامیاب ہیں. پتہ چلیا کوئی بھی معاملہ ہے چاہے وہ دنیاوی معاملہ ہے چاہے وہ دینی معاملہ ہے جدے وچ اسی نبی پاک دا ادب کو سامنے نہیں رکھا گے. میں اللہ دا قرآن سورۃ حجرات کی پہلی آیت پڑھی تواڈے سامنے تے اونی دیر تک ساڈا کوئی بھی عمل اللہ دی بارگاہ وچ قابل قبول ہے. میں پہلا شان نزول تواڈے سامنے بیان کیتا ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دے حوالے دے نال تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دے حوالے دے نال. او ہستیاں نے کہ جڑے نماز ہی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پیچھے پڑھتے رہے جنہ دا اٹھنا بیٹھنا چلنا پھرنا نبی پاک دی ایک ایک سنت دے مطابق ہے. لیکن جدو نبی پاک دے ادب دی گل آئی تے اللہ قرآن نازل فرما دیتا ہے. پتہ چلیا پھر ہر معاملے وچ نبی پاک دا ادب جڑا وہ بڑا ضروری ہے. حضرت اسامہ بن شریک رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول فرماندے نے کہ نبی پاک دے غلام نبی پاک دا ادب کس قدر کرتے ہیں. فرماتے ہیں کہ جب صحابہ کرام نبی پاک دے سامنے بیٹھتے ہیں نا تو انج معلوم ہوتا ہے کہ جویں انہاں دے سراں دے اوتے پرندے بیٹھ گئے ہیں. یعنی کہ اس قدر محبت اور ادب دے نال آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ صحابہ کرام بیٹھتے ہیں. اپنی نظر نہ سجے نہ کھبے صرف سامنے چہرہ مصطفیٰ ہے. یعنی کہ اس قدر صحابہ کرام نے نبی پاک دا ادب کیتا ہے. انہاں کر کے دسیا کہ کامیابی اسی گل وچ کہ نبی پاک دا ادب بڑا ضروری ہے. اور صحابہ کرام نے اتھوں تک نبی پاک دا ادب کرتے ہیں کہ اگر آقا کریم صلی اللہ علیہ وسلم وضو کرتے ہیں نا تو وہ وضو دا پانی بھی زمین تے ڈگن نہیں دیندے. حالانکہ قرآن کی کوئی ایک آیت نہیں کہ اللہ نے پورے قرآن اندر فرمایا ہوئے کہ تسی میرے نبی دے وضو دے پانی زمین تے نہیں ڈگن دینا. لیکن صحابہ کرام دے عشق دا تقاضا ہی ہے اور نبی پاک دا ادب ہی اس قدر کرتے تھے
تسی اندازہ کرو جڑے نبی پاک دے وضو دے پانی نو زمین تے ٹکن نہیں دیندے، وضو دے پانی دا اتنا حیا کرتے نے، اتنا ادب کرتے نے، تے رب کعبہ دی قسم ہے پھر نبی پاک دا کنا کو ادب کرتے ہو، پھر نبی پاک دا کس قدر وہ ادب تے احترام کرتے ہو۔ تے سانو بھی چاہیے آئے گا اسی ہر معاملے وچ نبی پاک دے ادب نو اسی سامنے رکھیے، جے اسی کوئی بھی عمل نبی پاک دے ادب تو خلاف کریں گے تے پھر ساڈا وہ عمل اللہ دی بارگاہ وچ قبول نہیں ہوئے گا، چاہے وہ نماز ہے، چاہے وہ روزہ ہے، چاہے وہ حج ہے، چاہے وہ زکات ہے، چاہے وہ صدقہ خیرات ہے، سب تو پہلا نبی پاک دا ادب ساڈے واسطے لازم ہے کہ جدا حکم بھی اللہ نے قرآن وچ دیتا ہے۔ پھر جڑے ادب کرتے ہیں نا، احترام کرتے ہیں، نبی پاک دے ادب دی وجہ نال اللہ تعالیٰ نے انہاں نوں شاناں بھی دتیاں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ مصلی تے کھڑے نے، جماعت کروا رہے ہیں۔ ادب دے حوالے نال میں دسنا چاہنا کہ صحابہ کرام نے نبی پاک دا ادب کس قدر کیتا ہے۔ حضرات دے وقار توجہ کرو، میرے مدنی آقا کریم علیہ السلام دے غلام حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ امام نے، دوجے صحابہ مقتدی نے، دنیا والے ہو، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اس مصلی تے کھڑے میں جتھے کھڑے ہو کے نبی پاک جماعت کرواتے ہیں، اس مصلی تے کھڑے نے۔ اے مصلی کوئی معمولی چیز نہیں، اے منبر رسول کوئی ادنا چیز نہیں، اے مصلی ہوئے کہ جڑا مصلی رسول ہے جدے اتے نبی کریم صلی اللہ علیہ وسلم خود امامت کرواندے رہے۔ اے منبر ہو، منبر ہے کہ جس منبر تے اتے بیٹھ کے تواڈے تے میرے آقا خطبہ ارشاد فرماندے رہے، پتہ چلیا پھر مصلی دا ادب بھی ساڈے اتے لازم ہے تے منبر رسول دا ادب بھی ساڈے اتے لازم ہے، تے جڑا مصلی تے کھلو کے امامت کرواندہ ہے او دا ادب بھی لازم ہے، تے جڑا منبر دے اتے بیٹھ کے خطبہ ارشاد فرماندا ہے او دا ادب بھی لازم ہے۔ جے اسی نماز پڑھ رہے ہیں امام صاحب دا ادب نہیں کرتے، مثال کے طور پہ اتوں اسی نماز پڑھ کے باہر نکلے تے امام صاحب دی چگلیاں شروع کر دیتی ہیں تے پھر ساڈی نماز نہیں۔ اتوں اسی تقریر سنی، میں تواڈی گل نہیں ویسے میں ایک گل کرنا پیا، تسی ماشاءاللہ بڑے اچھے لوگ ہو، پڑھے لکھے بڑے اچھے لوگ ہو تسی، اگر اتوں تسی خطاب سنتے ہو تے بعد جا کے خطیب صاحب دی، امام صاحب دی چگلیاں کرتے ہو تے پھر جڑا ثواب تانوں ملیا تہاڈا ثواب ضائع ہو جاتا ہے۔ ہاں اگر کوئی شرعی عذر ہے امام صاحب دے نال تسی کلیاں کر کے امام صاحب، خطیب صاحب، قاری صاحب، حافظ صاحب اے معاملات انہوں حل کر دے، نہ کہ امام صاحب دی، حافظ صاحب دی، قاری صاحب دی، خطیب صاحب دی کسی عزت خراب کرو۔ اے ادب جے بندہ مصلی رسول دا ادب نہ کرے، منبر رسول دا ادب نہ کرے، اپنی ایماندار میں دسیا جے کیا انہیں نبی پاک دا ادب کیتا ہے؟ ہرگز بھی نہیں کیتا۔ کیوں کہ اے مصلی ہوئے کہ جنہیں اتے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے صحابہ اکرام و جماعت کروائی، کہ منبر ہوئے کہ جس منبر دے اتے بیٹھ کے تواڈے تے میرے آقا خطاب فرماندے رہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ امامت کروا رہے، حضرات دے وقار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جماعت کروا رہے نے، تھوڑی دیر گزری ہے
تیرے تے میرے آقا کریم علیہ السلام تشریف لے کے آگے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ پتہ چلیا کہ نبی پاک آگے لے کوئی دنیا والے ہو میں دسنا چاہنا کہ انہوں نے نبی پاک دا ادب کس طریقے نال کیتا ہے اور کیسا ادب کرتے نے کیونکہ وہ جانتے ہیں میرے آقا دی شان اللہ میرے آقا دا مقام اللہ میرے آقا دا مرتبہ اللہ لوگوں جب میرے آقا کریم علیہ السلام تشریف لے کے آئے نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو نماز چھڑ دیتی ہے جلدی نال پیچھے آگے لوگوں میرے آقا کریم علیہ السلام اگے کھڑے ہو کے جماعت کروائی ہے آدمی جو میرے آقا فرمایا میرے غلامہ او تو نماز چھڑ دیتی ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ کہتے نے سونے کملی والیا میری کی وجالے تو اٹے ہوندے میں مسلح سے کھڑیا ہو جاوا توڑی شان اللہ توڑا مقام اللہ توڑا مرتبہ اللہ حضرات دیوکار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دسے آئے اوے دنیا والے ہو اوے نبی پاک دے ادب کی کر لائے تے اپنی جان نالو ود کے نبی پاک دا ادب کریا جے اللہ تو بھی جہاں میں کامیابیاں عطا فرما دوے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے یہ گل دسی کہ پاویں فرضی نماز ہوئے اگر آقا کریم صلی اللہ علیہ وسلم تشریف لے ہوں تے غلام پیچھے آ جاندے نے کیونکہ میرے آقا دی شان اللہ میرے آقا دا مقام اللہ وہ جانتے سن کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا اگر ادب نہیں تے ساڈیاں نمازاں ساڈے روزے ساڈے حج ساڈیاں زکاتاں ساڈے جہاد ساڈا کوئی بھی عمل اللہ دی بارگاہ وچ قبول نہیں ہو سکتا تسی سوچتے ہو کہ جدو نبی پاک تشریف لے کے آئے نے تے حضرت ابو بکر صدیق تے اگے تے پتہ کیویں لگا کہ پیچھے سرکار تشریف لے آئے نے صحابہ کرام فرماتے ہیں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نو لبن لگیا کدی بھی دیر نہیں سی لگی جتھوں خوشبو جتھوں سرکار لنگ جاندے سن نا سانو پتہ چل جاتا سی کہ اللہ دے نبی اتھوں گزر کے گئے ہیں تے جتھوں سرکار گزر جاندے سن تے کئی مہینے اتھوں خوشبو ہوندے جاندے سی تے جدے پیچھے نبی پاک آئے ہونگے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تے وہ ہستی نے کہ جنہ دا بچپن تو لے کے آج بھی نبی پاک دے نال نے انہوں نے پتہ نہیں لگا ہوئے گا کہ پیچھے امام الانبیاء آگے پتہ چلے کہ انہوں نے دسیا ہے کہ ہر شہر پیچھے دے تے نبی پاک دا ادب اگے تے جے نبی پاک دا ادب ہی نہیں تے پھر ساڈا کوئی بھی عمل اللہ دی بارگاہ وچ قابل قبول نہیں نبی پاک دی زوجہ محترمہ حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہا تیری تے میری امی جان آپ دے باپ حضرت ابو سفیان کو تو کلمہ نہیں پڑھیا تے باپ بیٹی نو ملنا واسطے گیا میں ادب دی لگا گل دسن باپ بیٹی نو ملن واسطے گیا جدو حضرت ابو سفیان اپنی بیٹی دے کول گئے نا بیٹی دے گھر تے بیٹی نے جلدی نال بستر اپنا کر دیتا حضرات دے وقت توجہ کرو فرمایا بیٹے بستر میرے قابل نہیں یا میں بستر دے قابل نہیں میری بچی ہے جدو باپ تیاں دے کول جاندے نے تے تیاں سو ناز اٹھاندیاں نے میرا باپ آ رہا ہے اور میرا ویر آ رہا ہے میری بچی ہے تو تے اگلا بستر بھی پرا کر لیا ہے
وجہ تے دس دے حضرات دی وقار توجہ کرے آجے کیڑے لفظہ نال میں بیان کرا کہ انہوں نے وہ نبی پاک دا کس طریقے دنال عدب کیتا ہے حضرات کہہ دیا نے بابا پاوے تو میرا باپ ہے پر تو مشرک ہے انما المشرکون النجس مشرک پلید ہوندہ ہے بابا اے اس پاک ذات دا بسترہ ہے جدیا قدمانو اللہ دا عرش بھی ترس دا پیائے مایا بابا انما المشرکون النجس مشرک پلیت ہوندہ ہے تے بابا اے اس پاک ذات دا بستر ہے جدیا قدمانو اللہ دا عرش بھی ترس دا پیائے اے عدب اے کی ہے عدب ہر حوالے دلال انہوں نے نبی پاک دے عدب نو سامنے رکھے ہیں یہ نہیں دیکھیا کہ میرا باپ ہے حالانکہ باپ دا اولاد ہوتے والدین دی بڑی شفقت ہوتے تے بیٹیاں بھی باپ نال والدین نال بڑا پیار کر دیا نے لیکن اس بیٹی نے دسے ہے کہ جن نبی پاک دی محبت دے وچ باپ آ جائے تے باپ پیچھے وے عدب دے وچ باپ آ جائے تے باپ پیچھے وے نبی پاک دی محبت اگے کیونکہ میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے جس تمل تیرے عشق سمایا تے پھر نہیں اس نے جانا وٹانا حضرت امام مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ نبی پاک دا ادب کس طریقے دلال کرتے ہیں آپ دے کولو جدو قاضی ایاز مالکی رحمت اللہ علیہ شفا شریف دے اندر آپ فرماندے ہیں کہ آپ دے کولو جدو مسئلہ پوچھنے واسطے ہوندہ ہے نا ہی مسئلہ کوئی پوچھنے واسطے ہوندہ ہے تے آپ مسئلہ اس سے میرے بیان کر دیتے جدو کوئی حدیث پوچھنے واسطے ہوندہ ہے نا آپ کی کر دے میں آپ کہندے ہیں اتھے روکتے نہ ہونے ہی آیا کر جاتے ہیں پہلے غسل کر دیں پھر وضو کر دیں پھر جڑا سب تو اعلیٰ لباس ہوئے وہ لباس ذمہ تن فرماندے پھر ایک جگہ مخصوص کی جڑی سب تو اعلیٰ جگہ ہوئے اس جگہ دے اتے بیٹھ کے کہندے نے ہون مینو نبی پاک دی حدیث پوچھتے تینوں میں دسا اے ادب دا تقاضا ہے اے کی یہ ادب دا تقاضا ہے سر تے امامہ رکھ کے باپ وضو ہو کے اللہ جگہ دے اتے بیٹھ کے اللہ سوٹ پا کے نبی پاک دی حدیث بیان کرتے ہیں آج ساڑھے حالات کی نہیں اسی ویسے کسی بندے کو مسئلہ پوچھنا ہوئے نا کسی عالم دین اسی یہ نہیں سوچ دے کہ یار میں قرآن دا مسئلہ پوچھنے لگا یا نبی پاک دی حدیث پوچھنے لگا کیا میرا وضو یہ ہے کہ نہیں کیا میرے کپڑے بھی پاک ہے کہ نہیں کیا میرا جسم بھی پاک ہے کہ نہیں پھر حضرت امام مالک آپ اپنے شکلتہ کو حدیث پڑھا رہے ہیں حدیث کا سبق پڑھا رہے ہیں تے پچھو نے 17 ڈانگ مارے کنے 17 چہرے دا رنگ پیلا ہو گیا تے اکھاں وچ اتھرو جاری تے جدوں حدیث دا سبق مکمل کیتا نا تے شاگرد کہن لگے حضور اسی ویکھیا ہے کہ تواڈے چہرے دا رنگ زرد ہو گیا ہم گل نہیں سمجھ نہیں آئی تے آپ نے فرمایا ہے اور میں تمہیں دسنا چاہنا ہوا
کہ جدو میں تانوں سبق پڑھا رہا ہوا تے پچھو نے 17 مرتبہ مینوں ڈنگ ماریا ہے تے میں آکھیا ہے کوئی گل نہیں اے جان تے جا سکتی ہے پر نبی پاک دی حدیث دی بید بھی نہیں ہو سکتی اے جان تے جا سکتی پر آقا کریم صلی اللہ علیہ وسلم دے فرمان دی بید بھی نہیں ہو سکتی اے ادب ہے جڑا انہاں کیتا ہے تو میں پچھلے دنوں بھی بیان کیتا سی کہ ساری زندگی مدینے پاک دے اندر گزاری موت آئے تے یار دے قدمہ وچ آئے علماء فرماندے نے کہ جدو نبی پاک دا فرمان سنتے سن نا حدیث سنتے سن اج ساڈے حالات تے ہے نا کہ اسی تے سجے کھبے ویکھنے ہیں ساری سوچ کسی اور پاسے ہوندی ہے علماء فرماندے نے کہ جدو آپ نبی پاک صاحب الہلاک صلی اللہ علیہ وسلم دا فرمان سنتے سن تے اکھاں وچوں اتھرو جاری ہو جاندے سن کیوں کہ دل وچ ادب مصطفیٰ ہے دل وچ کی ہے ادب مصطفیٰ ہے اور ایک صحابی جنہ کا نام ہے حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ یہ صحابی ہونے کی جنہوں اچھا سنے جاندہ سی کنا تو ڈورے سن جدوں یہ آیت نازل ہوئی نا یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون جدوں ایک قرآن دی آیت نازل ہوئی نا اپنے گھر دے اندر ایک کمرے میں اپنے آپ کو قید کر لیا بند کر لیا تے بند ہو کے تے روندے نے ساروں گدار روندے نے کسی دی گل نہیں سنتے نبی پاک صاحب الہلاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے غلاموں ثابت بن قیس نظر نہیں آ رہا آج کتنے دن گزر گئے ایک صحابی پتہ کرنے واسطے گئے تے دیکھیا کہ انہوں نے اپنے آپ کو ایک کمرے وچ بند کیتا ہے تے رو رہے نے حضرات نے وقار پوچھیا تسی روندے کیوں اپنے آپ نو کمرے وچ بند کیوں کیتا ہے کہندے نے جس دن دی اے آیت نازل ہوئی ہے یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون جس دن دی اے آیت نازل ہوئی ہے میں اس دن تو لے کے آج دن تک رونا ہوا ادا مطلب ہے او یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم اے ایمان والے ہو اوے اپنی آوازاں نو اوے نبی پاک دی آواز تو اوے بلند نہ کریا گے فرمایا ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم اور تواڈے اعمال ضائع ہو جان گے وانتم لا تشعرون تے تانوں پتہ بھی نہیں چلے گا کہندے نے میں جدوں دی یہ آیت سنی ہے تے میں رونا وا کہ مینوں تے کنا تو سنیا نہیں جاندا میری آواز بلند تے کدلے نبی پاک دی اوے بید بھی تے نہیں ہو گئے اوے دنیا والے اس صحابی نے جا کے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے بارگاہ وچ عرض کیتی آقا سونیا کملی والیا تواڈے غلام نے جدوں دی اے آیت سنی ہے تے روندا ہے اپنے آپ نو کمرے وچ بند کر کے روندا ہے کہندا معاذ اللہ میں جہنمی ہو گیا وا میری آواز نبی دی آواز تو
بلند ہو گئی ہے۔ حضرات میرے آقا کریم علیہ السلام نے فرمایا او میرے غلام نو لے کے آ، اے آیت دے واسطے تے نازل نہیں ہوئے۔ حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ جب میرے آقا دی بارگاہ دے اندر آئے نے، میرے آقا فرمایا غلامہ تو رونا، تو جہنمی نہیں، تو تے جنتی ہے۔ فرمایا رونا، تو جہنمی نہیں، تو جنتی ہے۔ تسی سبحان اللہ ہولی ہولی آنکھو، تو جنتی ہے، تو میں جس دن تا ہے قرآن سنیا ہے تو میں تے رونا وا، اس واسطے رونا کہ سونے ساری زندگی تیری غلامی وچ گزاری ہے، سونے ساری زندگی تیرے قدمہ وچ گزاری ہے، تے مینوں تے اونچا سنیا جاندا ہے تے کدلے تہاڈی آواز تو میری آواز اونچی تے نہیں ہو گئی۔ میرے آقا فرمایا غلامہ تو پریشان نہ ہو، یہ آیت تیرے واسطے نازل نہیں ہوئی۔ فرمایا تو میرا ادب کیتا ہے نا کہ میری آواز نبی دی آواز تو اونچی نہ ہو جائے، اور سن اللہ نے تینوں مقام کی دینا ہے۔ میرے آقا فرمایا غلامہ تو میرا ادب کیتا ہے، اور اپنا مقام سن۔ حضرات علی وقار میرے آقا کریم علیہ السلام نے فرمایا اے غلامہ اوے تو میرا اوے ادب کیتا ہے، اللہ تعالیٰ نے دنوں ویکھی کیڑیاں شاناں عطا فرمانیاں نے۔ میرے آقا فرمایا اوے دنیا دی زندگی تے بڑی چنگی گزار کے جائے گا، تے جدوں دنیا تو جائے گا تے جامع شہادت نوش کرے گا، تینوں شہادت دا رتبہ مل جائے گا، تے جنت اندر اللہ تعالیٰ نے تینوں سب تو اعلیٰ مقام عطا فرما دینا ہے۔ فرمایا دنیا تے زندگی بھی چنگی گزارے گا، دنیا تے زندگی بھی چنگی گزارے گا۔ اپنی ایماندار میں دسو ہاں کہ جنہیں بارے نبی پاک کہہ دیں کہ تو دنیا کے زندگی چنگی گزارے گا، پھر فرمایا تو خالی زندگی چنگی نہیں گزارے گا، اللہ تعالیٰ نے تینوں مرتبہ شہادت بھی عطا فرمانا ہے۔ پھر فرمایا خالی تینوں مرتبہ شہادت نہیں ملنا، اللہ تعالیٰ نے تینوں جنت وچ مقام بھی اللہ عطا فرمانا ہے۔ یہ مرتبہ کتھوں ملے ہے کہ نبی پاک دا ہولی ہولی نبی پاک دا میں آواز ہولی کر رہی تھی تو سوچی کرنی ہو، نبی پاک دا نبی پاک دا ادب کیتا ہے۔ میرے باہو رحمت اللہ علیہ آپ نے بڑا سونا نقشہ پیش کیتا ہے کہ تجھے سبحان اللہ آپ کے شعر پڑھنا دئیے میں بعد میں قرآن بھی پڑھنا ہے۔ حضرات علی وقار توجہ کرو، پیر باہو رحمت اللہ علیہ آپ فرماتے نے بے ادبا بے ادبا بے ادبا کے سارے ادب دے تے کے ادبا تھے وانجے
فرماتے ہیں جنہاں دے دل وچ نبی پاک دا ادب ہے نا وہ دو ہی جہاناں اُتے کامیاب نے تے جڑے ہے ہی بے ادب نے بے ادب کو کی پتہ ہوئے کہ ادب کی چیز ہے ہاں جی تے ہن جے تہاڈی توجہ ہے تے میرا دل کردا ہے ایک آیت میں اور پڑھ لواں سبحان اللہ کیونکہ قرآن پاک کو سنتے ہو کہ سارے دا سارا قرآن تہاڈے تے میرے نبی دی شان وچ نازل ہویا ہے ایک گل بالکل حقی تے پکی سچی گل ہے تسی کوئی بھی آیت لے لو او دے وچ تانوں شان مصطفیٰ نظر آئے گی کوئی بھی آیت لے لو چاہے ہو کل من علیہا فان ویبقا یعنی کہ ہر شے میں فنا ہو جانا ہے وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ اللہ کی ذات نے باقی رہ جانا ہے ہن ادھے وچ اللہ نے محبوب دی شان کیویں بیان کیتی ہے جدوں کچھ بھی نہیں نہ ہوے گا اللہ دا محبوب ادوں بھی ہوے گا تے جدوں کچھ بھی نہیں سی اللہ دا نبی ادوں بھی ہے سی کہ سمجھن دی گل ہے نا جے کوئی سمجھے تے پھر تے عظمت مصطفیٰ نو سمجھنا ہی نہیں دل وچ نبی پاک دا ادب ہونا ہی نہیں تے پھر تے پویں بندہ پورا قرآن ہی پڑھ لے پھر سمجھ کتھوں ہونی سمجھ اونوں ہونی ہے کہ جدے دل وچ نبی دا ادب ہے جدے دل وچ نبی دا پیار ہے انہوں اگلی آیت پڑھ لئیے اللہ فرمایا ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لہم مغفرت و اجر عظیم حضرات دیوکار توجہ کو رب کائنات نے اعلان فرمایا او جڑے میرے نبی دا او ادب کر دے نے میرے نبی دی آواز تو اپنی آواز نیچی رکھ دے نے حضرات دیوکار اللہ کا قرآن کہتا ہے قلوبہم للتقوی اللہ انہوں وہ تقوی والی زندگی عطا فرماندا ہے فرمایا لہم مغفرت و اجر عظیم نالے اللہ انہوں نے بخشش بھی فرما دے گا و اجر عظیم اللہ انہوں اجر عظیم عطا فرما دے اجر عظیم اللہ انہوں اجر عظیم عطا فرمائے گا کنانوں جدے دل وچ ادب مصطفیٰ سبحان اللہ جدے دل وچ ادب مصطفیٰ ایک سرکار کی گل ہے نا میں تانوں سرکار دے کو غلام دی بھی گل سنانا چاہنا کہ غلاماں دی شان دے تے آقا دا کی مقام ہوئے گا حضرت بہت زکریا ملتانی رحمت اللہ علیہ آپ دا نا بازار وچوں گزر ہویا تے لوکاں نے دیکھیا کہ اللہ دا ولی آ گیا ہے تے تانوں پتہ ہے کس جگہ تے اللہ دا نیک بندہ ہے تے لوگ جوک در جوک انہوں ویکھن واسطے جاندے ہیں تے ویسے جنہاں دے دل وچ اللہ والے دی محبت ہوے نا انہاں نوں جانا بھی چاہیے کیونکہ اللہ والے دی زیارت کرنا بھی ثواب ہے اللہ والے دے کول بیٹھنا بھی ثواب ہے اللہ والے دی خدمت کرنا بھی آپ نا بازار وچوں گزر ہویا تے لوگ اولاد کو دیدار کرنے واسطے رستے وچ کھڑے نے کوئی اگے چوکاں وچ کھڑے نے کہ اللہ دے ولی دا گزر ہو رہا ہے ادب دے والے نال میں لگا گل عرض کرن میرا موضوع ادب ہے گل موضوع ذہن وچ رکھیا جے گل پھر سمجھ ہونی آپ جدوں گزر رہے نے نا تے چھت تو نا ایک بدکار تے بد کردار عورت نے دیکھیا کہ اللہ دا ولی گزر رہے ہیں او دے دل اندر خیال آیا کہ لوگ تھلے جا کے اللہ دے ولی دا دیدار کرتے رہے پے تے میں گناہگار ہو کے چھت تے چڑھی ہاں تے گناہگار تے میں اگے بھی بڑھی ہاں تے اللہ دا ولی تھلے وے تے میں اتے ہاں تے لہٰذا ہے بے ادبی تے جتنے لوگ تھلے کھڑے ہو کے آپ دا دیدار کرتے رہنا پے تے میں بھی نیچے جا کے آپ دا دیدار کرنا ہے اور ایک گل ہوں سنن والی جدوں نے آپ دا دیدار کیتا نا
اللہ والے اللہ دے جڑے ولی ہوندے نے نا انہاں دے چہرے وچ بھی اللہ کمال رکھیا ہوندا ہے. جیسا کہ میں بارہا مرتبہ تم دس چکیا کہ نبی پاک صاحب اللہ صلی اللہ علیہ وسلم کو سوال ہوا ہے کہ اللہ دا ولی کون ہوتا ہے. حضرت ابن عباس تفسیر ابن کثیر دے حوالے نال عرض کرنا چاہنا نبی پاک نے فرمایا اللہ دا ولی وہ ہوتا ہے جہاں چہرہ ویکھ کے اللہ ہولی ہولی جہاں چہرہ ویکھ کے اللہ جہاں چہرہ ویکھ کے اللہ یاد آ جائے اللہ دا ولی ہوتا ہے. اس بی بی دی نظر جدو آپ دے چہرے تے پئی تے اندر دی کیفیت بدل گئی. حضرات نے وقت توجہ کرو جدو آپ دا چہرہ ویکھیا ہے تے دل اندر خیال آیا میں چہرہ اللہ دے ولی دا ویکھیا ہے تے اگے تے گناہ کرتی رہی ہاں زنا کرتی رہی ہاں ہن میں اللہ دے ولی دا چہرہ تک لیا ہے ہن میں گناہ نہیں کراں گی کیونکہ جدا چہرہ ایڈا حسین ہے او دا دل کڈا کو حسین ہوے گا. کہندی جدا چہرہ ایڈا حسین ہے او آپ بھی دا دل کڈا حسین ہوے گا. وہ دنیا والے ہو آپ دی بارگاہ وچ آ کے عرض کردی حضور میں گناہگار سے اکارا پر میں تواڈے ادب واسطے چھت تو تھلے آئی ہاں میں تواڈا چہرہ تکیا ہے تواڈے چہرے دی زیارت کیتی ہے تے میرے دل دی کیفیت بدل گئی ہے میری نیت بدل گئی ہے. آپ نے فرمایا بی بی توبہ کرنا تیرا کام ہے تینوں جنت دینا سراب دا کام ہے. فرمایا بی بی توبہ کرنا تیرا کام ہے تے تینوں جنت وچ اعلی مقام دینا اس آپ نے اپنا سر سجدے وچ رکھیا اور میرے مولا تیرے در پہ لانا میرا کام تھا تیرے در پہ لانا تیرا کام تھا اس کی بگڑی بنانا تیرا کام ہے. پتہ چلیا کہ انہیں اللہ دے ولی دا ادب کیتا ہے تے اللہ نے انہوں ہدایت دے دیتی تے جے اسی سرکار دا ادب کرام ہے تے پھر تسی اپنے ذہن میں جو سوچو کہ جڑا سرکار دا ادب کرے گا اللہ انہوں کنی کو شان عطا فرمائے گا کیڑی عظمت عطا فرمائے گا. اسی نماز پڑھنے ہیں نا قرآن پڑھنے ہیں روزے رکھنے ہیں اے عمل اللہ دی بارگاہ وچ پتہ نہیں قبول ہونے نے کہ نہیں ہونے کیونکہ اللہ جانتا ہے نا کہ ساری نماز دکھلاوے دی ہے کہ اسی لوکاں نوں مخان واسطے پڑھنا ہے کہ لوکی مینوں نمازی آکھن لوکی مینوں حاجی آکھن لوکی مینوں قاری آکھن ہاں جی یہ تو مالک جانتا ہے نا لیکن جدے دل وچ سرکار دی محبت ہوئے گی نا سرکار دا ادب ہوئے گا اللہ تعالیٰ ادب مصطفیٰ دی وجہ نال نمازہ اندر روزے اندر جڑی کمی ہوئے گی اللہ پوری کر دے گا کیونکہ اللہ دا محبوب ہے نا. تے پھر بندہ جتنا مرضی بھی عالم ہوئے فاضل ہوئے جتنا مرضی بھی متقی تے پرہیزگار ہو توجہ ہے میرے والے جے او عربی جانتا ہوئے قرآن جانتا ہوئے علم جانتا ہوئے فلسفہ جانتا ہوئے بڑا بڑا پیر ہوئے بڑا بڑا مفسر ہوئے بڑا بڑا محقق ہوئے تے جو دل وچ نبی پاک دا ادب نہیں تے کی سمجھا گے وہ دے عمل قبول نے. اتنے عارفہ دے سلطان نے بڑی سونی گل کی تھی شیر لگا پڑھا آپ فرما دے رہے علم پڑھے پڑھ کے ہو تے چلے کٹے
پڑھ کے پیرے باو رحمت اللہ نے دسیا ہے ان لوگوں بندہ قرآن دا عالم ہوئے قرآن دا قاری ہوئے بڑا وڈا پیر ہوئے بڑا وڈا مفتی ہوئے جے دل وچ نبی پاک دا ادب نہیں وہ نبی پاک دی عزت نہیں وہ نبی پاک دی قدر نہیں او دا علم کوئی فائدہ نہیں دے سکدا او دا حضرات نے وقار قرآن پڑھیا او فائدہ نہیں دے سکدا جے گل میں کرا تے نہ منیا جے کوئی مفتی کرے تے نہ منیا جے جے میں اللہ دا قرآن پڑھا پھر فیصلہ آپ کر لوے آجے اللہ دا قرآن کہندے یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض ان تحبط اعمالكم وانتم لا تشعرون جے ادب مصطفیٰ تو نوازا خالی نے اور مور تے ماریاں جانیاں نے وانتم لا تشعرون اور توڑے سارے عمل ضائع ہو جان گے تمہیں پتہ بھی نہیں چلے گا یہ عمل تو قبول ہون گے جو تو ہر شہر ود کے نبی پاک دا ادب کرا یہ عمل تو قبول ہونے نے کہ جو تو نبی پاک دا ادب کرا گے اللہ تعالیٰ دی بارگاہ کے اندر دعا ہے کہ اللہ تعالیٰ سنو سارے وقت کریم سے سنو